حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ. اور کون عبد الرحمن بن عوف نے جدوں مدینہ دے اندر ہجرت کر کے تشریف لے آئے نا, پاک پیغمبر نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ اور عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انہاں دے درمیان بھائی چارہ قائم کر دیتا. حضرت سعد آندے نے اے عبد الرحمن بن عوف, مدینہ پاک دے اندر سب تو اگر کوئی مالدار ہے تے تیرا بھائی سعد ہے. جا میں اپنے مال نو دو حصیاں دے اندر تقسیم کرنا, نصف تو لے لے نصف میں رکھ لینا. میریاں دو بیویاں نے, ایک نو طلاق دے دینا, عدت پورا ہونے تو بعد او دے نال نکاح کر کے اپنا گھر آباد کر لے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے سعد تیرا مال بھی تینوں مبارک ہوئے, تیرا اہل بھی تینوں مبارک ہوئے. بارک اللہ فی اہلک و مالک, اللہ تیرے اہل دے اندر بھی برکت فرمائے, اللہ تیرے مال دے اندر بھی برکت فرمائے. اے سعد تو انج کرنا, بازار دا رستہ مینوں دکھلا دے, میرا اللہ پہ میرے واسطے رزق دے دروازے کھول دے گا. وہ تجارت کیتی, ایک ویلا او آیا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ, عرب دے بڑے بڑے تاجراں دے اندر انہاں دا شمار ہوندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا تو تشریف لے جا چکے نے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کہ سونے پاک پیغمبر دا کوئی ترکہ تے ورثہ نہیں. جو ترکہ تے ورثہ ہوندا ہے کسے بھی نبی دا, او تے امت دے رفائی کماں دے اندر بیت المال دا حصہ بن جاندا ہے. حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا ایک بڑا ہی قیمتی باغ ہے. حضرت عبد الرحمن بن عوف نے او باغ امہات المومنین دے خرچے واسطے وقف کر دیتا ہے. جڑا بعد دے اندر بیچے آ گیا تے 4 لاکھ درہم دا وکیا ہے. اللہ اکبر, جو موجودہ دور دے اندر 2.5 کروڑ تو بھی زیادہ رقم بن دی ہے. اور میرے محترم بھائیو, جو لوگ آندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی وفات پاک تو بعد صحابہ نعوذ باللہ مرتد ہو گئے سی, انہاں نو اللہ تو ڈرنا چاہیے. اور میرے نبی دے یار تے او نے جنہاں میرے نبی دی وفات پاک تو بعد بھی آپ دے گھر والیاں نال وفا کر کے دکھلائیے. اللہ اکبر کبیرہ. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم.